جو آیا اسی طرح لٹا دیتا. باغ فتق دا مسئلہ بھی پڑھو. اس مسئلے کے اندر بھی حضور پاک دے گھر وچ حصہ تھوڑا ہوندا سی تے غریباں یتیماں چ بہتا جاندا سی. دنیا تے بڑا رولا اس ٹائم باغ فتق دا. جس بندے نو وضو دے مسائل دا بھی نہیں نہ پتا وہ بھی باغ فتق دے صحابہ دے تبرے بولدا ہے. جنوں غسل دے فرضاں دا نہیں نہ پتا وہ بھی باغ فتق دے مسئلے تے گستاخی پیا کردا ہے. جس نو نماز صحیح طریقے نال پڑھنی نہیں نہ ہوندی وہ بھی باغ فتق دے مسئلے تے صحابہ دی گستاخی پیا کردا ہے. لوگو کسے ملا ملوانے تے ذکر دیا گلاں سن کے نبی دے کسے یار دے متعلق کوئی گل نہ کر بیٹھیا جے. نبی نے تے اپنے نال لٹا کے دسیا اے ہے نشانہ والے تے میرے نال لیٹے نے نا. عزت و مرتبے والے سیدنا صدیق اکبر باغ فتق دے مسئلے دے حضرت علی پاک نو نال لیا تے نال لے کے آکھیا یا علی تسی اج ابو بکر دا بننے سفیر تے سفیر بن کے اندر جانا ہے کدے کل بی بی پاک طیبہ طاہرہ زہرہ پاک کل. گل ذرا سمجھے بڑی اہم ہے. حضرت ابو بکر پاک نال لے کے آئے حضرت علی پاک کہ تسا اج میری گل سن کے اندر جا کے کرنی ہے بطور سفیر. اے تے تسی پاک زہرہ دے شوہر ہو. تھکے بندے نہ بولو عشق والے بولو. حضرت علی پاک نال نے حضرت ابو بکر دے دروازہ زہرا کوئی معمولی دروازہ نہیں اے اس ہستی دا دروازہ ہے جتھے ولی کتب ابدال غوث کلندر اوتاد گردنہ چکا کے اینج فیض پہ لٹ دے. حضرت ابو بکر صدیق نے آکھیا یا علی بی بی پاک نو جا کے آکھو تواڈے دروازے تے تواڈے بابے دا غلام صدیق اکبر آیا ہے. جے تساں اچھی نہیں بولنا تے بندے پیچھے کر لئیے تانوں پیچھے کر لئی دوجے نوں اگے کر لینے. اے مگروں ادھے بندے سن کے آئے نے ایڈ میرے نال آئے نے اے پچھلی تقریر سننا ہے نے انہاں نوں او بھی سٹاک کیتی ہے اگلی بھی سٹاک کرن لگے نے. انج نہ کرو سارے ہی بولو. مسئلہ بڑا ہم بیان کر رہے ہیں. حضرت ابو بکر صدیق نے کہا جاؤ جا کے حضرت پاک زہرا بی بی پاک دی بارگاہ چاکھو یا زہرا تواڈے بابے دا غلام عقل مند ہوئے ملا ذاکر اس تو اگے گل نہ کرے کہ جس پاک زہرا دے دروازے تے کھلو کے صدیق اکبر کہن کہ تواڈے بابے دا غلام اوے کوئی پیر سیال بن جائے قدمہ چ کھلو کے آکھے تواڈا غلام کوئی پیر پٹھان دی بارگاہ چ جائے تواڈا غلام کوئی مہر علی کول جائے تواڈا غلام کوئی کرما والے کول جائے تواڈا غلام کوئی شرط پر شریف جائے تواڈا غلام اوے کوئی غوث پاک کول جائے تواڈا غلام اس صدیق تو صدقے نہ جاواں جڑا جا کے پاک زہرا دے دروازے تے آندا پیا اندر دسو تواڈے بابے دا غلام صدیق اکبر. حضرت صدیق اکبر سارے بولو حضرت صدیق نہیں اکبر دا نا ایڈا کچا ہوئے کہ تواڈے اندروں میل کچیل
اس اکبر نا دی وجہ تو ہی ختم ہوتی جائے. ہر گناہ رب معاف فرما دے, ہر خطا رب تو دے. حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دروازے تے آ کے جاؤ پاک علی اندر جا کے آکھو تواڈے بابے دا غلام صدیق اکبر آیا ہے. اس گفتگو تو بعد جڑی میں باغ فدق اتے شروع کر دیتی اینو جڑے بندے سن لین نا, کل نو تواڈے نال کوئی بندہ گل کرے کسے دیاں گلاں تے کان نہیں دھرنا. میں جو کہن لگا اے دے تے یقین تے ایمان رکھنا ہے, جنت تواڈا انتظار پہ کر دی. تے کھلوتے ہون صدیق اکبر درے زہرا پہ ہے. تے معمولی جنے باہر کوئی لوکاں نو گمراہ پہ کر دے ہو باغ فتق دے مسئلے تے. تساں تے قرآن دا منہ نہیں ویکھیا تے فرمان نو کدی تساں وضو کر کے نہیں پڑھیا, تانوں کی پتا ہوے باغ فتق دے مسئلے دا. سانو پوچھو جنہ مہر علی دا لنگر کھادا ہے, سانو پوچھو جنہ داتا صاحب دا لنگر کھادا ہے, اور سانو پوچھو جنہ پیر پٹھان دا لنگر کھادا ہے, سانو پوچھو جنہ شرک پر شریف دا لنگر کھادا ہے, سانو پوچھو جنہ کرما والے دا لنگر کھادا ہے, سانو پوچھو جنہ پیران دے پیر سید عبدالقادر جیلانی دا لنگر کھادا ہے. زندہ باد. یا علی جا کے آکھو تواڈے بابے دا غلام ابو بکر ہے تے باغ فتق دے مسئلے تے صدیق اے عرض گزارے ہائے اے عرض گزارے کہ جویں پاک زہرا راضی ہے نا ایویں صدیق بھی راضی ہے. ایویں صدیق بھی بولو بولو ایویں صدیق بھی راضی ہے. ہن پاک زہرا کنج راضی ہوئی, انہاں کی آکھیا, انہاں اپنے شوہر اپنے سرتاج امام الاولیاء کون حضرت مولا علی پاک دا نام تانوں پتہ کنج لینا ہے؟ ہاتھ ایتھے سینہ چوڑا تے میں مولا آکھاں تے تسی اچا سارا علی کون حضرت مولا آئے زندہ باد. واہ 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 اے زندہ باد. تانوں کی آکھاں ہیں جڑے 4-5 بولے ہو نا تسی بھی زندہ باد, جڑے چپ کر کے بیٹھے ہو تانوں بھی زندہ باد آکھاں جے ہن تسی نعرہ مارو حضرت مولا حضرت مولا حضرت مولا حضرت مولا حضرت مولا حضرت مولا. 5 تنی 1.25 لاکھ نعرہ ہے حضرات توجہ ہوئے. حضرت مولا مرتضی آپ نو حضرت زہرا پاک نے آکھیا میں نبی کریم دا فرمان صحابہ کو لو جڑا سیدنا صدیق اکبر نے سنایا ہے میں سن چکی ہاں. جویں حضور پاک تقسیم فرماندے سن اونج تقسیم کیتا جائے, میں اسی طرح ہی راضی ہاں جویں پہلا تقسیم ہوندا سی اس طرح ہی ہون تقسیم ہوئے. زہرا اج بھی راضی ہے, اج بھی راضی. میں حدیث مبارکہ سرکار دا فرمان جناب صدیق اکبر کو سن لیا, اختلاف ختم ہو گیا, کوئی گل ہی نہیں سی, اختلاف ہے ہی نہیں سی. لوکاں نے مجمع لالا کے گمراہ کیتا ہے. پاک صدیق بھی حق ہوتے تے پاک زہرا بھی حق ہوتے. اگر صدیق اکبر حق تے نہ ہوندے حضرت علی انہاں دے پیچھے نمازاں پڑھ دے, دسو نا
حضرت علی نمازاں پڑھ دے قطعی طور تے نہ پڑھ دے. اور پھر باغ فدق دا مسئلہ حضرت ابو بکر تو بعد حضرت عمر آئے. جویں پہلا تقسیم حضور دے پاک دور وچ اوویں طرح تقسیم کیتا حضرت ابو بکر، اوویں تقسیم کیتا حضرت عمر، اوویں تقسیم کیتا حضرت عثمان. واری آئی نا جدو پاک مولا علی دی پاکستان دا من تباہ کرن والے او مولوی تے ذاکر او اس گل دا جواب دین جے سارا ہی باغ فدق پاک زہرا نو جانا سی علی پاک نے کیوں نہیں سارا پھر گھر رکھیا؟ وقت دے خلیفہ بنے کہ نہ بنے، شہنشاہ بنے کہ نہ بنے، تاجدار بنے کہ نہ بنے، تے ماں والو پاک حسن تے پاک حسین نو حصہ ہوندا ہے کہ نہیں ہوندا؟ ہوندا ہے. کیوں نہیں مولا علی نے رکھیا؟ اس واسطے کہ پاک علی جان دے سن کہ جویں حضور نے تقسیم کی تھی، جویں پاک ابو بکر نے حضور دے حکم دی تسلیم اسی طرح تقسیم کی تھی. حضرت عمر نے حضرت ابو بکر تو بعد حضرت عمر تو بعد حضرت عثمان نے جویں جویں انہاں تقسیم تے ونڈ پائی ہے اسی طرح ہی پاک علی بھی ونڈ پائی تے پاک علی تو بعد اسی طرح پاک حسن نے بھی ونڈ پائی. اے باغ فدق جاندا کتھے سی؟ نبی پاک دے اہل و عیال وال ازواج اولاد وال جڑا حصہ حضور پاک نے منتخب کیتا سی، جنہ حصہ سرکار نے رکھ وہ سارا ہوندا سی. حضور دے جان تو بعد بھی اسی طرح ہی ہوندا سی، حضور دے جان تو بعد اسی طرح ہی ہوندا سی. اے بی بی پاک زہرا وال بھی اونا ہی حصہ جڑا حضور دی حیات وچ ہوندا سی اونا ہی حصہ بعد وچ بھی ہوندا رہیا. باقی مال کدھر گیا ہے؟ او جویں حضور پاک غریباں نو ونڈدے سن، یتیماں نو ونڈدے سن، مدینے دیاں بیوہ عورتاں تے مظلوماں نو جاندا سی، اسی طرح پاک ابو بکر، پاک عمر، پاک عثمان، پاک علی تے پاک حسن اسی طرح ونڈدے رہے ہیں. حضرات اے دے تو اگے میں ہونے دے تے کوئی باس نہیں کرنا چاہتا، صرف کہنا اے چاہنا سا رکھیا کچھ نہیں، لٹایا ہی ہے. حضرت ابو بکر دی زندگی پڑھو، اے دے باغ فدق دے حوالے نال عرض گزار سا نا. حضرت ابو بکر نے سارا مال لے آ کے حضور دے قدماں تے جڑا اپنا سارا مال حضور دے قدماں تے رکھ کے غریباں چ ونڈے ہے. وہ باغ فدق تے دیگر مال وچوں کر لے آندا ہے. حضرت صدیق اکبر ایک دن کہہ رہا ہے، آپ دی بیوی نے حلوہ پکایا. حضرت صدیق اکبر نے اپنی بیوی نو پوچھیا میری تنخواہ چوں اینے پیسے تے بچ دے نہیں جد نال حلوہ پکے، تو یہ حلوہ کیویں پکا لیا ہے؟ انہوں نے کہا روز تسی دیندے ہو نا راشن، او دے جو تھوڑا تھوڑا کر کے بچا کے نا اج حلوہ پکایا ہے. آپ نے فرمایا روز وچوں اے تھوڑا تھوڑا واپس کٹ، اے بیت المال چ جائے گا، صدیق دا کار اے تھوڑے تھوڑے تو بغیر بھی چل جائے گا. نقشبندیاں دے تاجدار دی گل پہ کرنا، تاجدار صداقت دی گل پہ کرنا ہے. اللہ اکبر کبیرہ. سارا مال حضور دے قدماں تے قربان کیتا. حضرت عمر فاروق نے بڑا مال اللہ دی راہ تے دیتا. حضرت عثمان غنی نے اتنا مال خرچ کیتا ہے اج بھی حضرت عثمان غنی دے بغات مدینے وچ زمینی رقبہ حضرت عثمان غنی ساڈے پٹواریاں کول نام میرے تواڈے لکھے نہ زمیناں دے رقبیاں دے، حضرت عثمان دا نام اج بھی لکھے ہے. اج بھی اوتھے باغات لگے نے کھجوراں دے، او غریباں یتیماں چ دا مال خرچ کیتا جا رہا ہے. اللہ اکبر. تاجدار صداقت سیدنا صدیق اکبر دی زندگی پڑھو.